آئے رب جانے اولاد علی دی کیویں قتال عباس دا سہ گئی ان دی موت علی دیاں دھیاں دے رول ہے بھائی ایک پل وچ مان مکا گئی پہلے مصرے تے غور کرو ہائے رب جانے اولاد علی دی کیویں قتل عباس دا سہ گئی ان دی موت علی دیاں دھیاں دے ایک پل وچ مان مکا گئی جڑے غازی دے نوکرو ان دی 32 سال دی کل محنتا بس اس ویلے مول پا گئی کیڑے ویلے جداں سین رکیا تو پہلے ان دی لاش تے زینب اللہ کدی دنیا دے غم وچ نہ روویں آئے کر کے رونا لیا ان دی 32 سال دی کل محنتا بس اس ویلے مول پا گئے کیڑے ویلے جداں سین رکیا تو پہلے دی لاش تے زینب آئے کر کے رونا لیا زندگی رہی شہادت محرم میں سنوے ساں آج بھی مولا دی غربت پڑھنا چاہنا ہر شہید دا سر نیزے تے چڑھیا ہے اکبر دا سر نیزے تے چڑھیا حسین دا سر نیزے تے چڑھیا او جوانون محمد دا سر نیزے تے چڑھیا اولاد آلیا اصغر دا سر 6 مہینے دا پر نیزے تے چڑھیا کر لئی سے برداشت عباس دے سر نو کوشش کر دیا ان پر نیزے تے چڑھ دانا کوئی 10 عزادار وجہ کیا ان دیاں 2 وجہ لکھیاں گئیاں ان ایک وجہ ماریا بوہال آئے کرنا لیا دوسری وجہ جے سانگ تے چڑھیا تلوں بھینا دے کھلے آئے عباس ہائے علی دیاں دھیاں دا پر آگئی ماتم دی صدا ایک منزل بلند کرو بینڈ کرا ہائے کر کے رونا لیا 2 وجہ لکھیاں ایک وجہ سر زخمی اتنا سانگ تے چڑھدانا 2 وجہ لکھی ہے ہائے کر کے رونا لیا 2 وجہ لکھی ہے سر بلند ہویا تالی دیاں دھیاں دے کھلے ہوئے وال آئے کرنا لیا جدہ سانگ تے نہیں کھلوتا پھر نہ کی کیتا ہے پڑھاں یا لکاواں جو ہویا ہے وہ دس دے ماں بولو میرے نال اے نا ظالمہ ایک لوہے دی سلاخ نال رسے گزاری ہے کوئی ماتم کرنا لا جی میں بھینا پہیاں ویدیاں انوال کھل گئے کربلا چوں وطا نال مو کر کے آدھیا ہے اما زہرا جل دیا حوصلہ دے آئے حوصلہ دے حق انجی بندہ ہے انجی حق بندہ ہے حق انجی بندہ ہے لوہے دی سلاخ نال آئے کر کے رونا لیا مارن دے بعد بھی ظلم نہیں رکیا ایک گھوڑے دی گردن نال سید سجاد فرمیندین سفید علی دی دھیاں دا نہیں علی دے پتر دا مسائب ہے ہر مسلمان تڑپ دا جاوے ہائے کر کے رونا لیا سفید گھوڑے دی گردن سر مبارک آیا گھوڑے بھج دے آئے سفر ہون دے آئے نہیں بولیا حسین قرآن پڑھ دا آیا ہے غازی چوپ ہے کوفہ آیا ہے غازی چوپ ہے قصر بنی مقاتل آیا ہے غازی چوپ ہے حلب آیا ہے غازی چوپ ہے شام دا بازارا کسے بغیرت عورت آکھیا ان مارو جیندہ نام زینب ہے
ماتم دا پرسا ہن اکھی میں کھلیاں تے رسیاں ترٹ گئیاں بھین ال منہ کر کے ادائی ہے خطرہ بازار رقیہ تے کرنا ہے دفاع ہون نہیں دسنا میں ہاں بھین غازے دیے دے اپنا نا بدلا ہے ہر چوک تے آنکھ میں زینب ہاں آئے لکھا کے تینوں زینب سمیں او تیری وفات صدقے میرا مولا تیری وفات صدقے آئے کر کے رونا لیا اے آخری وین میں شہیدان دیاں دھیاں دینا آئے کر کے رونا لیا شہیدان دیاں شہید دھیاں دینا آئے کر کے رونا لیا بازارے جو بھگ دڑ مچی ہے او سے لے مچی ہے جڑے ویلے پورے آلے رسول تے پتران دا میل تھا آئے کرنا لیا دیواراں تے خون اڈ کے آیا ہے اجے تائیں پانی روانا لہا جدہ میل تھا پانی مک گیا ہے جگر پھٹ گیا ہے اکھاں چو خون باہروں سے لے آیا ہے جدہ سجاد بازارے چ زینب نو بہے کے ٹر دیا ماتم کرنا لیا سجاد اتے آکے جھنی ہے خون علی ڈہڑی چوم کے آدھی ہے آنکھ کھول قرآن مسائب دا سون مایو جڑے دے گال ہائے پتھران دے برسات دے وچا گئے نکھڑ ماما تو بال رو کے آدھی اوکھی آئیاں سجاد سکینہ نہیں لپھ دی ہے بازار دی بے بے آدھی ہے مسئلہ ہے ساڑے غیرت دائی اٹھے عابد بھین میرا اللہ ذکر عزا قبول فرما عزاداران دی زندگی دراز فرما قبلہ امیر ادیب صاحب نو کل مریضان آل آؤ قبلہ دعا بہن